کنجر کدی راضی نہیں ہوئے۔ جنی مرضی سیوا کرو، جنی مرضی خدمت کرو، کنجر بندہ کدی راضی نہیں ہو سکدا۔ اج دی بڑی خدمت کریے، بڑی سیوا کریے، اپنے آپ نالوں بہتی ریسپیکٹ کریے، سر تے چاڑھ کے بٹھائی رکھیے، تے جے فیر وی ایہدے باوجود وی راضی نہ ہووے، تے سمجھ جاؤ کہ بندہ کوئی کنجر اے۔ آہ کنجراں دے متھے تے نہیں لکھیا ہوندا وی ایہہ کنجر اے، نہ کنجر خانے توں کنجر پنے دا سرٹیفکیٹ لبھا ہوندا اے۔ حرکتاں توں، کرتوتاں توں ہی بندے ویکھ کے نا تے جج کر جاندے نیں، اندازہ کر لیندے نیں، آہندے نیں، یار، شکلوں کوئی بندہ بندیاں ہوندا تے ہے اونج کوئی کنجر ہی۔ حقیقت تہانوں میں دسنا۔ بابا جی دی گل بڑی سوہنی مینوں یاد آ گئی۔ بابا جی کدی کدی آہندے ہوندے سن کہ پترو، کنجراں دے کوئی وکھرے شہر نہیں ہوندے، ہر شہر چ کوئی نہ کوئی کنجر پایا جاندا اے۔ ہر پنڈ دے وچ ہی، کنجراں دے کوئی وکھرے پنڈ تھوڑے ہوندے نیں، ہر پنڈ چ کوئی نہ کوئی کنجر پایا جاندا اے۔ تے کنجراں دیاں کوئی وکھریاں برادریاں نہیں ہوندیاں، ہر برادری چ کوئی نہ کوئی کنجر پایا جاندا اے۔ ہن اپنے ارد گرد ویکھو، جھاتی مار کے، ذرا گھٹ کے بنا کے، کہ بڑی عزت کیتی ہووے، بڑی ریسپیکٹ کیتی ہووے، بڑی حیا کیتی ہووے، اپنے آپ نالوں بہتی اوہدی قدر کیتی ہووے، تے جے اوہ فیر وی راضی نہیں نہ ہویا تے سمجھ جاؤ کہ بندہ کوئی کنجر اے۔ حقیقت تہانوں پیا گل کہنا۔ ایہہ ساری دنیا جنوں کنجر آہندی اے نا، اگلے دن میرا اوہدے گھر ول نوں چکر لگا، میں نا موٹر سائیکل تے پیا جاواں تے میں اتھوں دی نا ویکھیا تے اوہدے گھر دے باہر اک تختی لگی، پھٹی لگی، تے اتے اوہنے لکھیا وی چوہدری فلانا فلانا، اپنا ناں لکھیا۔ تے میں ہن سوچیں پے گیا، میں کہیا یار، اینوں سارے کنجر آہندے نیں، ایہنے اپنے گھر دے باہر پھٹی ایہہ چوہدریاں والی لوائی اے۔ ہن میں دلیلیں پے گیا وی ایہہ کنجر اے تے چوہدری بن بیٹھا یا چوہدری تے کنجر بن گیا۔ نہیں سمجھے یار تسی، نہیں سمجھے، نہیں سمجھے یار۔ نہیں، میں سوچیں پے گیا، تسی وی سوچن تے مجبور ہو جاؤ گے وی آہندے سارے کنجر نیں تے گھر دے باہر پھٹی اوہنے چوہدریاں دی لوائی، تے ہن ایہہ چوہدری سی تے کنجر بن گیا یا ہے کنجر اے تے چوہدری بنن دے چکراں دے وچ۔ ایہہ کئی نا بندے دھکے مکے ہی چوہدری بنن دے چکراں دے وچ ہوندے نیں۔ اچھا، تہانوں لگدے ہتھ ایہہ وی گل سناندا جاواں کہ اپنے سجن سنگت تھوڑی رکھ لو، بہتی بے شک نہ کھلارو۔ تے سجن اوہ رکھو جیہڑا تہاڈا اوکھے ویلے دا ساتھی ہووے تے کنجر نہ ہووے۔ تسی عزت کرو تے تہاڈی عزت نوں عزت سمجھے کہ فلانا بندہ میری حیا کردا اے۔ سمجھ جاندے ہو پئے میری گل نوں میں کتھے بولنا پیا؟ آہ کئیاں نوں بڑی عزت کریے تے اوہناں نوں راس نہیں نا آندی، ہضم نہیں ہوندی۔ اج وی بے غیرت بندیاں نوں کوئی بندے دا پتر چنگا نہیں نا لگدا، انج چولاں نوں وی کوئی چول ہی چنگے لگدے نیں، کوئی بندے دے پتر چنگے نہیں لگدے۔ جیویں مجھاں مجھاں دیاں بھیناں ہوندیاں نا، آہ چول چولاں دے یار ہوندے نیں۔ کوئی بادشاہ سی، تہانوں لگدے ہتھ گل سناندا جاواں، ٹائم کافی ہو چکیا اے۔ کوئی بادشاہ سی تے اوہنوں شوق سی ایہہ تلوار دا مظاہرہ کرن دا، تلوار شلوار چلان دا۔ اک دن پیا مظاہرہ کرے کلا ہی بغیچے دے وچ تے تلوار چھٹی، اوہدے اپنے نک دے اتے لگی تے اگوں نک لہہ گیا تھوڑا جیہا۔ ہن اوہدا وزیر آیا یا مشیر آیا، اوہنے ویکھیا کہ بادشاہ دا نک لتھ گیا تے ہسیا تھوڑا جیہا۔ اوہنے اوہدے ول ویکھ کے نا تے بادشاہ نوں بڑا غصہ آیا، اوہنے اوہدا وی نک لہوا چھڈیا۔ اگوں جیہڑے دوجے درباری سن، سارے جدوں آئے نا بادشاہ دے محل دے وچ، تے اوہ سارے اوہناں دوواں نوں ویکھ کے ہسے۔ ہن ایہناں دوواں نے آپس دے وچ مشورہ کر کے نا کہ اوہناں ساریاں دے نک لہوا چھڈے۔ ہن اوہ نک لتھے جدوں شہر دے وچ گئے نا، تے سارے شہر والے ویکھ کے ہسن۔ اوہناں نے بادشاہ نوں دسیا وی بادشاہ، تیرا نک لتھا سی، ایہہ ہسیا، توں ایہدا لہوا چھڈیا۔ ایہناں دوواں نوں ویکھ کے تہاڈے نوں اسی ہسے آں، تے توں ساڈا ساریاں دا نک لہوا چھڈیا۔ آہ سارا شہر ساڈے نوں ویکھ کے ہسدا نک لتھیاں نوں، تے ایہدا ہن کی حل اے؟ بادشاہ آکھیا، ساریاں دی دعوت کرو۔ اوہناں سارے شہر دی دعوت کیتی تے سارے شہر نوں جدوں بلایا نا، تے اوہناں بادشاہ نوں ویکھیا تے اوہناں نوں وی، تے سارے ویکھ کے ہسن لگ پئے۔ بادشاہ نے آکھیا، ساریاں دے نک لاہ چھڈو۔ اوہ ساریاں دے نک لاہ چھڈے گئے۔ سارے شہر دے وچ ہن نا نک لتھے پھرن۔ تے باہروں اک بندہ آیا مہمان، بطور مہمان آیا۔ جدوں اوہ شہر دے وچ آیا نا نک لتھیاں دے، تے اوہدا نک ٹھیک ٹھاک سی، صحیح سلامت سی۔ تے اوہ سارے اوہدے نوں ویکھ کے ہسن تے آکھن، "توں کی آ لئی پھرنا ایں؟ آہ ساڈے وانگوں دا بن پیا، نک لتھیاں دی کنی عزت اے، سارے اکو جیہے ہو کے رہنے آں پئے۔ آہ توں کوئی وکھری جیہی شے آ گئی۔" آہ چولاں دے وچ کوئی بندہ چج دا آئیے نا، آہ بے غیرتاں دے وچ، لنگ لتھیاں بندیاں دے وچ کوئی بندہ بندے دا پتر آئیے نا، تے اوہنوں ماردے نیں ٹچکراں، اوہنوں ماردے نیں جگتاں۔ اوہ اوہناں نوں پسند نہیں ہوندا، آہندے نیں کہ یار، ایہہ ساڈی برادری دا بندہ ہی نہیں۔ ایہہ بے غیرتاں نوں، نک لتھیاں نوں، کنجراں نوں، چولاں نوں، بے غیرتاں نوں اپنے وانگوں دا کنجر ہی پسند ہوندا، اپنے وانگوں دا بے غیرت ہی اوہناں دے نال دا کوئی ہووے نا، تے اوہناں نوں پسند ہوندا۔ تے کنجر کنجراں دے یار، چول چولاں دے یار۔